متر پیاریو، ایہہ اوہ عمارت ہے جیہڑی بادشاہ دے تخت دے بالکل پچھلے پاسے موجود ہے۔ تے جیکر ایہدی دیواراں دی گل کریے تے میں کہنا کہ 1 توں 1.5 میٹر موٹائی ایہناں دی دیواراں دی ہے اور ایہدے اتے سب توں خوبصورت جیہڑا فریسکو پینٹنگ دا کم ہے اوہ لاجواب ہے کہ ایتھے گھٹو گھٹ 500 سال لنگھن توں بعد وی اوہ فریسکو پینٹنگ دے جیہڑے نقش ہے اوہ ایتھے دیکھن نوں مل رہے ہن۔ میں اک گل کردا چلاں کہ ایہناں عمارت نوں دیکھ کے لگدا ہے کہ ایہدے اتے بحالی دا کم نہیں کیتا گیا، پر ایہدے اتے جیہڑے نقش دیکھن نوں مل رہے ہن، اوہی پرانے نقش ہن جیہڑے کہ اوس سمیں دے وچ بنائے گئے ہن۔ بہت ساری خوبصورت چترکاری کیتی گئی ہے، پھلاں دے نقش، جیہڑے جانوراں دے نقش، اس توں علاوہ جیہڑے ڈائمنڈ دے ڈیزائن دے نقش چھتاں دے وچ گھڑے گئے ہن، اوہ لاجواب ہن۔ تھلے ٹائل دا کم ہویا، جیویں کہ اج کل اسیں گھراں دے وچ مربعی شکل دے وچ، اک سکوئیر شیپ دے وچ ٹائل دیکھدے ہاں، اوویں ہی اوس سمیں دے وچ وی سنگ مرمر دی لال پتھر دی ٹائل نوں ایتھے لایا گیا ہے، جو کہ ایہدی خوبصورتی نوں بہت اتے مضبوطی نوں بڑا انکریز کردی ہے۔ اس پاسے دیکھیے تے ہوادار اک رخ نظر آؤندا، جیہدے چوں ہوا پاس ہو کے ایدھر جاندی ہے۔ چارے پاسے ایہدے وچ کھلے رستے ہن، جیہدے راہیں ہوا لنگھ کے جاندی ہے تے اک ٹھنڈک بھرا احساس محسوس ہوندا ہے۔ جیکر اسیں اج دے سمیں دے وچ جدوں ٹیمپریچر دی اینی تبدیلی آ چکی ہے تے ایہہ چیزاں نوں محسوس کر رہے ہاں، تے اوس سمیں دے وچ جدوں بادشاہواں دا دور سی، جدوں ٹیمپریچر وی بڑا نارمل ہوندا سی، تے اودوں ایہہ عمارت کس قدر خوبصورت حسین منظر پیش کردی ہوئے گی۔ ایہہ کاریگری ہے اوہ مغل بادشاہواں دی، اوہناں دے اوہ انجینئرنگ دے جنہاں نے ایہہ کم کیتا تے ایہہ جیہڑے شاہکار نیں آؤن والی پیڑھیاں واسطے چھڈے۔ مطلب اک اتہاس کریئیٹ کیتا ہے، جیہڑیاں آؤن والیاں نسلاں تک اوہناں چیزاں نوں دیکھ رہیاں اور دیکھ کے حیران ہوندیاں کہ کس خوبصورتی تے مہارت دے نال ایہناں نے اس کم نوں سرانجام دتا ہے۔ بادشاہ دے تخت دے بالکل پچھے موجود دولت خانے دی اوہ خوبصورت عمارت دے وچ موجود تہانوں اوہ خوبصورتی دکھا رہے ہاں کہ کس قدر خوبصورت ڈھنگ دے نال اس عمارت دا نرمان کیتا گیا۔ ایہدے وچ تسیں اوہ ڈیزائن دیکھو جیہڑے کہ ڈائمنڈز لیئر دے ڈیزائن سانوں دیکھن نوں ملدے ہن، جیہڑے کہ اک خوبصورت، اک نایاب، اس عمارت دے نایاب ہون دی علامت ہے، کیونکہ ایہدے وچ جیہڑے ڈائمنڈ دے گھڑے گئے نقش نیں، ایہہ اس عمارت دے نایاب ہون نوں دسدے ہن۔ اتے جیہڑی سمیٹری دس رہی ہے، اک خوبصورت سامنے محراب، فیر اوہدے پچھے اک محراب اور اخیر تے محراب اور سامنے جیہڑے دروازے جنہاں چوں ہوا لنگھ کے آندی ہے، روشنی دا نظام جیہڑا اوہ اک لاجواب دیکھن نوں ملدا ہے۔ نال ہی دیکھیا جائے تے دیواراں دی موٹائی، اوہدے اتے سنگ مرمر دا کم اس عمارت دے لاجواب ہون دا اک بہت وڈا ثبوت ہے۔ متر پیاریو، جیہڑا ایہہ خوبصورت نظارہ تسیں دیکھ رہے ہو، ایہہ بادشاہ دے تخت توں دیوان عام توں ہوندے ہوئے باہر اس خوبصورت باغ دا منظر ہے، جیہڑا کہ تسیں ہن دیکھ رہے ہو کہ کس قدر خوبصورت سمیٹری دے نال۔ جیکر تسیں ایہہ دروازے نوں دیکھو، اس دروازے دے وچ 1 انچ دا وی فرق تہانوں نظر نہیں آئے گا۔ اور سب توں وڈی گل کہ اج دا نہیں، کوئی 10 سال پرانا نہیں، گھٹو گھٹ 400-500 سال پرانا ایہہ دروازہ جیہنوں تسیں ہن اس سمیں دیکھ رہے ہو۔ درشکو، 500 سال پرانی اس عمارت دے وچ اک خوبصورت گولڈن دا کم جیہڑا تسیں دیکھ رہے ہو، ایہنوں فریسکو پینٹنگ دا کم آکھیا جاندا ہے۔ اتے سب توں کمال دی گل کہ آپاں جدوں اج کل پینٹنگ کردے ہاں تے کلی صرف دیواراں نوں پینٹ کردے ہاں، پر مغل بادشاہواں دی اک مہارت ایہہ سی کہ اوہ جدوں وی عمارتاں دے اتے پینٹنگ دا کم کرواؤندے سن، اوہ عمارتاں نوں پہلے اوہدے وچ نقش نوں گھڑیا جاندا سی، پتھر اتے سل دی مدد نال اوہنوں سب توں پہلے نقش نوں بنایا جاندا سی، فیر اوہدے اتے پینٹ کیتا جاندا سی تاکہ جے عمارت دا اوہ نقش خراب وی ہوندا تے جیہڑا اوہدے تھلے گھڑی گئی عمارت ہے، اوہ اوسے طرح برقرار رہے۔ اور ایہہ 500 سال دا سماں لنگھن توں باوجود وی ایہہ عمارت اپنی اوسے ہی شکل دے وچ موجود ہے۔ سمیں نے ایہدے اتے پینٹنگ دے کم نوں خراب کیتا ہے، پر ایہدے تھلے موجود جیہڑے نقش نوں گھڑیا گیا ہے، اوہ اج وی اوسے ہی منظر نوں پیش کردا ہے، اوسے ہی خوبصورت تصویر نوں پیش کردا ہے۔ تسیں کیمرے وچ دیکھ سکدے ہو کہ کنا کمال دا اوہ آرٹ جیہڑا ایتھے دیکھن نوں ملیا، جیہدے وچ سانوں پھل دیاں پتیاں، گلدان دیکھن نوں ملدے آ۔ اوہدے نال ہی جیکر دیکھیا جائے تے انسانی چتر وی سانوں دیکھن نوں ملدے آ۔ پر اک گل جیہڑی خاص میں ایتھے آپ جی نوں دسنا چاہواں کہ مغل بادشاہ جنے وی گزرے، اوہناں ساریاں دی بہت پریت سی قدرت دے نال، تے اوہ قدرت دے جیہڑے نقش، جیہڑے نگار سی، اوہناں نوں دیواراں دے اتے گھڑن نوں زیادہ ترجیح دیندے ہن۔ جیکر آپاں ہندوازم دی عمارتاں نوں دیکھیے، اوہدے وچ سانوں انساناں، جانوراں دے، پنچھیاں دے نقش زیادہ دیکھن نوں ملدے آ۔ پر مغل بادشاہواں نے اپنے کم دے وچ ہمیشہ نیچر نوں اتے رکھیا، خوبصورت باغاں دی تصویر، اوہ پنچھیاں دی تصویر نوں گھڑن دے اتے زیادہ ترجیح دتی۔ اچھا درشکو، ایتھے اک گل میں آپ جی نوں ہور وی دسدا چلاں کہ ساڈے جیہڑے اج کل دے لوکل آرٹسٹ ہے، جنہاں نے اپنی کاراگری نوں ایتھے دکھاؤن دی کوشش کیتی ہے، میں اوہناں لوکاں دی گل کر رہیا جیہڑا کہ خوبصورت ہیریٹیج خراب کرن دی طرف دھیان دیندے ہن۔ میں ہمیشہ اک گل دسدا آیا اپنے ویڈیو دے راہیں کہ ایہہ ساڈا خوبصورت ہیریٹیج ہے، ایہنوں آپاں سانبھ کے رکھیے، آؤن والی پیڑھیاں واسطے بچا کے رکھیے کہ جیکر 500 سالاں توں موجود ایہہ اج وی اپنے اوسے شکل دے وچ ہے، ایہدے اتے اسیں اپنی کاریگری نہ دکھائیے۔ سو ایہناں چیزاں دا خاص دھیان رکھنا چاہیدا اے تاکہ ایہہ آؤن والی جیہڑیاں پیڑھیاں اوہناں تک پہنچ سکے، اک ساڈا خوبصورت ہیریٹیج اے۔ دیوانِ عام دے پچھے موجود خوبصورت دولت خانہ دی عمارت دے اتلے پاسے آپاں موجود آں، جتھے اک بہت ہی خوبصورت چیز تہانوں دکھانا چاہواں گا کہ تسیں میرے پچھے ایہہ دیکھ رہے ہو اک سفید سنگِ مرمر، اور اوہدے اتے تسیں ایداں لگ رہیا جیویں کہ اک پینٹنگ دا کم ہویا، پر متر پیاریو، ایہہ پینٹنگ دا کم نہیں، ایہہ بہت ہی کاراگری دا ایتھے کم کیتا گیا اے کہ ایہدے اندر جیہڑے پتھر اے، پتھر دے ٹکڑیاں نوں ایہدے اندر گھڑ کے لایا گیا اے۔ ایہہ اک بڑی مہارت دا کم اے جیہڑا کہ ایتھے اپنی اک خوبصورتی پیش کردا نظر آ رہیا اے کہ ایہہ جیہڑے تہانوں نظر آ رہے ہن جتھے کالی لائن، ایہہ کسے پینٹنگ دا کم نہیں، اور نال ہی جتھے کھٹے رنگ دا پتھر سانوں دیکھن نوں ملدا اے اور اوہدے اندر وی سانوں سفید سنگِ مرمر دا اک خوبصورت، جیویں آپاں کہندے آں موتیے دا پھل اے، اوہدا پھل سانوں دیکھن نوں مل رہیا اور ایہہ خوبصورت کم پتھر دے اندر پتھر نوں جوڑ کے کیتا گیا اے۔ تسیں ایتھوں حساب لا سکدے ہو کہ کنا سماں لگیا ہوئے گا اس کم نوں کرن واسطے اتے کنی مہارت دے نال اس کم نوں کیتا گیا ہوئے گا اتے کنے لوکاں دا روزگار اس کم توں اس سمیں دے وچ چلیا ہوئے گا کہ جیہڑا مغل بادشاہاں نے ایڈا وڈا محل کنسٹرکٹ کیتا، اوہدے وچ خوبصورتی دی انتہا تک پہنچے نیں اوہ، کہ اوہناں دی جیہڑی سوچ سی اوہ کس قدر اچی سی کہ خوبصورتی نوں لے کے کہ اوہناں نے اینی چھوٹی چھوٹی ڈیٹیل دا وی ایہدے وچ کم کیتا۔ اس توں علاوہ جیہڑا پچھے عمارت دا کم تسیں دیکھ رہے ہو، جیہدے اندر سانوں پھلاں دے گلدان نظر آ رہے جیہڑے کہ عمارت دے اندر گھڑے گئے ہن۔ جیکر اسیں دیکھیا کہ اپنے گھراں دے وچ اج کل چگاٹھاں دیکھیے جیہڑیاں لکڑی دیاں لائیاں جاندیاں، پر اوہناں نے ایہدے وچ سفید سنگِ مرمر دیاں خوبصورت ایہہ چگاٹھاں بنائیاں، جیہڑے لانگھے بنائے جیہدے وچوں لنگھ کے جاندے سن، پر ایہدے وچ کوئی دروازہ نہیں بنایا گیا۔ اوہدی اک ریزن اے، جیکر ایتھے دروازہ بنایا جاندا تے عمارت نے بند ہو جانا سی، پر ایہدے وچ ہوا دا سنتلن قائم رکھن واسطے، ایہدے وچ خوبصورتی، ٹھنڈک بھرا احساس پیدا کرن واسطے ایہدے وچ دروازے نہیں لائے گئے بلکہ لانگھے بنائے گئے۔ اس توں علاوہ بارہ دریاں بڑیاں خوبصورت۔ مغل بادشاہاں دی جتھے وی گل کرنے آں، بارہ دریاں دی گل کرنے آں تے لاجواب کم دیکھن نوں ملدا اے۔ جیکر اس عمارت دے چھت اتے دیکھیے تے سانوں چھوٹے پھلاں دیاں جیہڑیاں پتیاں اوہ نظر آندیاں۔ اندرلے پاسے اک وڈے گلدان نظر آندے سن دیواراں دے اتے پتیاں دے، پر ایہدے اتے چھوٹی پتیاں دا کم ہویا۔ دیکھیا جائے تے عمارت دے ہر حصے دے وچ اک یونیک، اک وکھرا کم ہر عمارت دے دوجے حصے نالوں کرن دی کوشش کیتی گئی اے۔ ایدھرلے پاسے دیکھیے تے ایہہ پرانا سنگِ مرمر اے سفید رنگ دا، جیہڑا کہ وقت دے نال خراب ہو گیا، جیہدا رنگ ڈل ہو گیا۔ اس پاسے دیکھیے تے ایتھے پتھر خراب ہو گیا سی، سو جیہڑی سرکار اے، سرکار نے ایتھے پتھر نوں چینج کیتا، ایتھے سفید سنگِ مرمر لایا اوسے خوبصورتی نوں بحال رکھن واسطے۔ اور اس عمارت دا جے کل نقشہ دیکھیے، لال پتھر دے وچ اے، کتے کتے سفید سنگِ مرمر دیکھن نوں ملدا اے، جیہڑی کہ اک وڈی پہچان اے کہ ایہہ جیہڑی عمارت اے، ایہہ مغل بادشاہ شاہ جہاں دی طرفوں بنائی گئی سی۔ اگر پتیاں دے نقش دیکھیے تے اوہدے وچ وی آپاں جیہڑا اندر دیکھ کے آئے سی کہ اوہدے سنگِ مرمر دے ہی خوبصورت پھل بنا کے چٹے پتھر دے نصب کیتے گئے ہن اتے اوہ خوبصورت کم فریسکو پینٹنگ دا دیواراں دے اتے تے اوہ پتھراں دے اتے اوہ لاجواب اک قیمتی اوہناں دی سوچ نوں درشاؤندا اے، جس سوچ دے تحت ایہناں خوبصورت عمارتاں نوں بنایا گیا۔ میں متر پیارو، اک گل جیہڑی کہ میں آپ جی نوں دسنا چاہواں کہ میں تہاڈے سامنے بیان ہی نہیں کر سکدا کہ جنا خوبصورت احساس ہوا دا ایتھے محسوس ہو رہیا۔ تسیں میری ایہہ شرٹ نوں دیکھ رہے ہووو گے کہ کیویں اڈ رہی اے ہوا دے وچ۔ اس وقت ٹیمپریچر ساڈے ایتھے گھٹو گھٹ 40 ڈگری سیلسیس اے، پر اس عمارت دے وچ موجود ہوندیاں ٹیمپریچر دا احساس 25 توں 30 ڈگری سیلسیس اے، جو کہ اس کاریگری دی اک اس توں وڈی علامت کی ہو سکدی اے؟ جیکر تسیں ایتھے آؤ تے اس چیز نوں محسوس کر سکدے ہو۔ پر اک گل دا ہمیشہ دھیان رکھیو، جدوں وی ایہناں عمارتاں دا وزٹ کریو، ایہناں نوں خراب کرن دی کدے کوشش نہیں کرنی۔ ایہناں دا لاہا پراپت کرو، ایہناں توں آنند لوو، ایتھے خوبصورت ہوا دے نظارے دیکھو، اوس اتہاس دے وچ جا کے محسوس کرن دی کوشش کرو کہ کس قدر اوس وقت دیاں رونقاں سن، جس سوچ دے تحت ایہناں عمارتاں نوں بنایا۔ سو ایس توں علاوہ ہور وی ایہدے بڑے خوبصورت حصے جیہڑے کہ میں آپ جی نوں دکھانا چاہواں گا۔